السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ الذی خلق اللوح والقلم وعلم الإنسان ما لم يعلم والصلاة والسلام على سيد العرب والعجم وعلى آله وأصحابه الذين كسروا الصنم وعلى آله وأصحابه الذين نصروا الحق وكسروا الصنم أما بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لعمرك إنهم لفي سكرتهم يعمهون سامعین محترم، اللہ رب العالمین دی تعریفات، تسبیحات اور تحلیلات دے بعد انگنت لا تعداد بلکہ بارش دے قطرات نالوں زیادہ، ریت دے ذرات نالوں زیادہ، چمنستانہ دے پھلاں نالوں زیادہ درود و سلام امام اعظم، امام دین، رحمت للعالمین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو، بزرگوں اور پیارے ساتھیوں، اس کائنات دے اندر بڑے بڑے مقام والے آئے، بڑیاں عظمتاں اور شاناں والے آئے، کسے دا مقام کوئی دنیا دار بیان کردہ، کسے دا مقام کوئی وڈیرا کردہ، کسے دا مقام بیان کوئی خطیب کردہ،
کسے دی عظمت کوئی ادیب بیان کردا ہے، کسے دا مقام و مرتبہ اللہ دا بزرگ تے ولی کردا ہے، کسے دا مقام اے صحابہ بیان کردے نے، کسے دی عظمت تابعین بیان کردے نے، اور کئی خوش نصیب ایسے نے جنہ دی عظمت اور جنہ دا شان انبیاء بیان کردے نے، لیکن جس ہستی دا ذکر کرنا چاہنا، جس شخصیت دا مقام بیان کرنا چاہنا، انہیں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم آپ علیہ السلام دا مقام صرف دنیا دار نہیں بیان کر دے، آپ دا مقام صرف خطیب تے ادیب نہیں بیان کر دے، آپ دی عظمت اور شان کوئی بڑے تو بڑا محدث اور مفکر ہی نہیں بیان کردا، بلکہ آپ دی عظمت ملائکہ بھی بیان کردے نے، آپ دی شان جنات بھی بیان کردے نے، آپ علیہ السلام دا مقام دنیا والے بھی بیان کردے نے، آپ دی شان آسمان والے بھی بیان کردے نے، پیارے پیغمبر علیہ السلام دا مقام و مرتبہ سارا جگ بیان کر رہے ہے، اور صرف میرے پیغمبر دی شان اے سارا جگ ہی نہیں بیان کردا، بلکہ میرے پیغمبر علیہ السلام دی عظمت تے خود رب بھی بیان کر رہے ہیں۔ آؤ ذرا غور کرنا، جنوں اسی پیر و مرشد منے ہیں، جس ہستی نو راہبر منے ہیں، رہنما منے ہیں، مقتدا منے ہیں، پیشوا منے ہیں، جس ہستی دا لڑ پکڑے ہے، جس شخصیت دا کلمہ پڑھے ہے، جنوں اپنا وڈیرا بنایا ہے، کائنات دے اندر جنوں امام اعظم تسلیم کیتا ہے، آؤ ذرا غور تے کر دے جانا رب العالمین نے کس انداز نال مقام بیان کیتا، اور اج دی اس مختصر مجلس دے اندر میں انشاءاللہ الرحمن چند الفاظ بڑے اختصار دے نال اپنے پیغمبر علیہ السلام دی عظمت دے حوالے نال عرض کراں گا کہ میں اپنے پیغمبر علیہ السلام دا مقام دنیا داراں دیاں کتاباں تو بیان نہیں کرنا چاہتا، میں اپنے پیغمبر علیہ السلام دا مقام کسے بڑے بزرگ تے ولی دی زبان تو اج نہیں بیان کراں گا، بلکہ میرے پیغمبر علیہ السلام دا شان اور مقام رب العالمین دے قرآن وچوں عرض کراں گا۔ دوجے لفظاں دے اندر اے شان رحمت للعالمین با زبان رب العالمین، شان مصطفیٰ دا بیان کراں گا، زبان خدا دی ہوئے گی، یعنی میرا رب اپنے پیغمبر دیاں تعریفاں کر رہے ہیں، مدح سرائیاں کر رہے ہیں، اپنے پیغمبر دیاں عظمتاں بیان کر رہے ہیں۔ آؤ ذرا کائنات والیاں دا طریقہ کار ہے، دنیا والیاں دا انداز ہے، جیڑا بھی اللہ دا نیک تو نیک بزرگ آیا، ولی آیا یا انبیاء آئے نے جنہ رب العالمین دی توحید دی دعوت دیتی، انہاں نال انداز اچھا نہیں اپنایا، سلوک کوئی چنگا نہیں کیتا۔ آؤ ذرا غور کر دے جانا رب العالمین دے قرآن دے اندر میرے اللہ نے کئی پیغمبراں دا تذکرہ فرمایا اور انہاں دیاں قوماں دا بھی تذکرہ فرمایا۔ آؤ ذرا قرآن دے الفاظ سے غور کرنا، انبیاء نے کس انداز نال رب دی توحید دا اے آوازہ پھریرا بلند فرمایا، رب العالمین دی توحید دی دعوت
کس انداز نال دیتی اور اینا دنیا والیاں دا انداز سے طریقہ کار کیے میرے رب نے قرآن بنایا۔ اللہ فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم وَإِذْ قَالَ اللہ ذوالجلال نے اعلان فرمایا لَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ لَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ فَقَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ إِنِّي أَخَافُ عَلَيْكُمْ عَذَابَ يَوْمٍ عَظِيمٍ۔ اللہ ذوالجلال دے پیغمبر نوح علیہ السلام نے رب العالمین دی دعوت دی توحید دی دعوت دیتی ہے، رب دی وحدانیت دا اعلان کیتا تے آندے نے یا قوم اے میری قوم عبد اللہ اللہ دی عبادت کرو، رب العالمین دے سامنے چک جاؤ، اللہ ذوالجلال دی وحدانیت دا اعلان فرماؤ۔ آؤ نظر غور کر دے جانا تے اس قوم دا جواب کی ہے، رب دے نبی نے رب دی توحید دی دعوت دیتی ہے، اللہ ذوالجلال دی پہچان کرانا چاہیے تے قوم دا جواب کی ہے، قوم والے آندے نے قال الملأ من قومه انا لنراك في ضلال مبين قال يا قوم ليس بي ضلالة ولكني رسول من رب العالمين۔ اللہ دے پیغمبر نے جدو رب العالمین دی دعوت دیتی آؤ کائنات والے ہو اس داتا نو مان لو جڑا ساری کائنات نو روزیاں دین والا ہے، اونوں دستگیر بھی مان لو، اونوں غوث اعظم بھی مان لو، اونوں لاجپال بھی مان لو، غریب نواز بھی مان لو، ڈبیاں تارن والا بھی کلا ہوئی ہے، اولاداں دین والا بھی کلا ہوئی ہے، مشکلاں حل کرن والا کلا ہوئی ہے، اے جناب عزتاں تے ذلتاں دا مالک کلا ہوئی ہے تے قوم دا جواب کی ہے، قوم والے آندے نے انا لنراک اینو اسی تے تینو وینے آ انا لنراک فی ضلال مبین۔ کہنے لگے نعوذ باللہ ساڈیاں نظراں دے اندر تو کھلی گمراہی دے اندر ہے، استغفر اللہ معاذ اللہ، کیسی بد نصیب قوم ہے کہ رب دے نبی نو کہہ رہے نے کہ تسی گمراہ جے۔ تے آؤ ذرا غور کرنا جدو اللہ دے پیغمبر دے بارے اینا زبان درازیاں کیتیاں نا، اینا بد کلامیاں کیتیاں نا، اپنے گندے ضمیر دا اظہار کیتا نا، تے آؤ ذرا غور کرنا رب دے پیغمبر نوح علیہ السلام جواب دے کے آندے نے یا قوم لیس بی ضلالۃ، اے میری قوم میں گمراہ تے نہیں جے، اے میری قوم میں اللہ دا نافرمان تے نہیں جے، ولکن رسول من رب العالمین۔ اے میری قوم میں تے رب دا سچا نبی تے رسول ہاں۔ آؤ ذرا غور کرنا ایک اور رب دا نبی ہے تے اے بھی دعوت اے ہی دے رہے ہیں۔ اللہ فرماندے نے وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ أَفَلَا تَتَّقُونَ۔
قال الملأ الذين كفروا من قومه إنا لنراك في سفاهة وإنا لنظنك من الكاذبين۔ اللہ ذوالجلال دے پیغمبر ہود علیہ السلام نے بھی یہ دعوت دیتی ہے تے قوم دا جواب کی ہے، آندے نے اے ہود اسی تے نعوذ باللہ من ذالک استغفر اللہ معاذ اللہ تینوں بے وقوف سمجھنے ہاں، پاگل سمجھنے ہاں تے اسی تے تینوں جھوٹا سمجھنے ہاں تے رب دے نبی آپ ہی جواب دے رہے نے۔ اللہ دے پیغمبر جیڑی انہاں دے بارے زبان درازی کیتی گئی ہے تے اللہ دے پیغمبر آپ ہی جواب دے کے کہہ رہے نے یا قوم لیس بی سفاہۃ، اے میری قوم نہ تے میں پاگل ہاں، اے میری قوم نہ تے میں دیوانہ ہاں، اے میری قوم نہ تے میں مجنوں ہاں، اے میری قوم نہ تے میں جھوٹا ہاں، بلکہ میں تے سچے رب دا سچا رسول تے نبی ہاں۔ آؤ ذرا غور کرنا، سیمپل دے طور تے دو نبی تواڈے سامنے پیش کیتے نے جنہاں دے بارے قوم نے بد کلامیاں کیتیاں تے اپنے اوتے جڑے تبے انہاں لائے نے نبیاں تے انہاں دا جواب نبیاں نے دتا، میرے رب نے جواب نہیں دتا۔ آؤ ذرا غور کرنا، میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں واریاں آئیاں، قوم دا وتیرا او ہوئیے، قوم دا طریقہ او ہوئیے، اپنے پیو دادے دے طرز عمل تے چل دے آ رہے نے۔ جدوں میرے پیغمبر علیہ السلام نے اپنی قوم نو رب دی توحید دی دعوت دیتی ہے، انج کر کے نہ میرے پیغمبر علیہ السلام نے انہاں نو جمع فرمایا ہے تے آقا فرماندے نے حل وجدتمونی صادقا او کاذبا، اے میری قوم دسو نا مینوں سچا سمجھدے ہو یا جھوٹا سمجھدے ہو؟ اے میری قوم میں تواڈے اندر اینی دیر زندگی گزاری ہے، اپنی زندگی دا ایک عرصہ 40 سال دا گزارے ہے، دسو میرے بارے تواڈے کی خیالات نے، دسو میرے بارے تواڈے کی نظریات نے؟ تے اے میرے پیغمبر علیہ السلام دے قوم جیڑی ہے کہن لگی اے محمد، پھر کہو پیار نال، اے محمد دے منن والیاں دا اجتماع ہے، ذرا پھر کہو پیار نال، ہاں درود دی چھال آنی چاہیے۔ اے قوم کہن لگی اے محمد صلی اللہ علیہ وسلم، اسی جس زاویے نال بھی تانوں ویکھیا، جس انداز نال بھی پرخندیاں کوششاں کیتیاں نے، اسی ہر لحاظ نال آلہ ہی پایا ہے، سانوں تیرے نالوں وڈا امین نظر کوئی نہیں آیا، تیرے نالوں بڑھ کے صادق تے صدیق کوئی نہیں نظر آیا، تیرے نالوں بڑھ کے شرم و حیا دا مالک کوئی نہیں نظر آیا، تیرے نالوں بڑھ کے حسن سلوک کرنے والا کوئی نہیں نظر آیا، تیرے نالوں بڑھ کے دشمناں نوں معاف کرنے والا نظر کوئی نہیں آیا۔ تے میرے پیغمبر فرماندے نے اے میری قوم والے ہو، اگر پھر مینوں اینا ہی چنگا سمجھ دے جے میرے بارے اینے تواڈے چنگے خیالات نے تے آؤ نا پھر میں ایک دعوت دے رہا ہاں، میری دعوت سن لو۔ آپ فرماندے نے قولوا لا الہ لوگوں اپنی زباناں تو لا الہ الا اللہ کہہ دے ہو، اپنی زباناں تو کلمہ پڑھ لو، تملک العرب والعجم، عرب و عجم دے بادشاہ بن جاؤ گے، عرب و عجم دیاں حکمرانیاں تواڈے قدماں دے اندر آ جان گیاں۔ اینی گل کیتی تے تھوڑی دیر پہلا جڑے پیار دا اظہار کر رہے سن، تھوڑی دیر پہلا جڑے محبت دا اظہار کر رہے سن، تھوڑی دیر پہلا جڑے میرے پیغمبر نو صدیق کہہ رہے سن، تھوڑی دیر پہلا جڑے میرے پیغمبر نو صادق تے امین کہہ رہے سن، جڑے شرم و حیا دا پیکر کہہ رہے سن، اے ویکھ لے انداز بدل گیا، طریقہ کار بدل گیا تے ایک بول کے آندا تبن لک یا محمد صلی اللہ علیہ وسلم، اے محمد نعوذ باللہ تیرے ہاتھ ٹوٹ جان، استغفر اللہ معاذ اللہ۔ او ویکھ لے دوستا، او کیسا وقت ہوئے گا جدوں اس ظالم نے اے
بکواس کیتی ہوئے گی تے میرے رب بھی تے اے منظر ویکھ رہے نے۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم گھبرانا نہیں تے پریشان نہیں ہونا، غمزدہ نہیں ہونا، انہاں دیاں گلاں دا جواب تسی نہیں دینا کیونکہ تہاڈی شان دے خلاف ہے انہاں معمولی قسم دے لوگاں دیاں گلاں دا جواب دیو۔ میں جو رحمان موجود ہاں میں تہاڈی طرفوں آپ جواب دیاں گا، میں وکالتاں تیریاں آپ کراں گا۔ آؤ نا ذرا دوستا غور تے کر دے جانا، جتنا مقدمہ اچا ہوئے اونا او دے واسطے وکیل بھی آلہ کرنا پیندا ہے۔ اگر مقدمہ سیشن کورٹ دے اندر ہے تے وکیل او دے معیار دے مطابق ہوندا ہے، اگر مقدمہ اوتھوں ہائی کورٹ وچ لے جائیے تے میں وکیل دا معیار بھی ود جاندا ہے، او دیاں فیساں بھی ود جاندیاں نے تے ناز نخرے بھی ود جاندے نے۔ اگر اے مقدمہ سپریم کورٹ دے اندر لے جائیے تے اے او وکیل اے دے معیار دے مطابق ہوندا ہے۔ آؤ ذرا غور کرنا، میرے رب بھی اعلان کر رہے نے سونیا تیریاں وکالتاں میں آپ کراں گا، تیرے جواب میں آپ دیاں گا۔ غور کر دے جانا، میرے پیغمبر دا شان ویکھ لو بیان ہون لگیا ہے۔ اور لوگوں میں تے مننا وا نبی آدم جیا کائنات اندر کوئی نہیں، میں تے مننا وا نبی خلیل اللہ بڑی عظمت والے، نبی نوح تے میرے یحییٰ موسیٰ تے عیسیٰ جناب ایوب تے یونس ہارون، اے سارے بڑے مقام والے بڑیاں عظمتاں تے بڑیاں شاناں والے نے، لیکن ویکھ لے جو مقام اللہ نے میرے تواڈے پیر و مرشد نو عطا فرمایا ہے، جیڑیاں عظمتاں عطا فرمائیاں نے کائنات اندر ایسا کسے ماں نے جایا نہیں تے میرے رب نے بنایا نہیں۔ ذرا غور کرنا، انہیں آخیا تبن لکا یا محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر بڑے پریشان ہوئے۔ اللہ جی ایک کی وجہ ہن تے تھوڑی دیر پہلا میریاں شاناں تے میرے اے وصف بیان کر رہے سن، خوبیاں بیان کر رہے سن، ہن نال ہی بدل گئے نے تے میرے اللہ فرماندے نے سونیا میں آپ جواب دیاں گا۔ اللہ فرماندے نے تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب۔ اللہ فرماندے نے او بے ایمانا ابو لہب تیرے دوویں ہاتھ ٹوٹ جان، تو تباہ ہو جائے، تو برباد ہو جائے۔ غور کرنا ذرا بکواسے کر رہے نے تے جواب میرے رب دے رہے نے۔ اللہ فرماندے نے شاناں تیریاں میں آپ بیان کراں گا۔ ایک ہور ویلا آیا تے اے آ کے کہن لگے اے محمد صلی اللہ علیہ وسلم اسی تے تانوں رسول ہی نہیں من دے تے میرے اللہ نے قرآن بنایا انہاں دیاں گلاں دا۔ اللہ فرماندے نے وَيَقُولُ الَّذِينَ كَفَرُوا لَسْتَ مُرْسَلًا، اے کہن لگے اسی تانوں رسول من دے ہی نہیں، اسی تانوں نبی من دے نہیں۔ تے پہلیاں نبیاں تے غور کرو میں تواڈے سامنے پیش کیتا ہے، انہاں آپ آکے آوے وَلَٰكِن رَسُولٌ مِّن رَبِّ الْعَالَمِينَ۔ آپ آکھے اسی تے اللہ دے سچے نبی ہاں، اسی تے رب دے سچے رسول ہاں، پر میرے پیغمبر علیہ السلام دے خاموش نے تے اللہ فرماندے نے سونیا تسی جواب نہیں دینا، میں آپ جواب دیاں گا۔ اے آندے نے لست مرسلا لست مرسلا، سونیا میں رحمان جو موجود ہاں۔ اللہ فرماندے نے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین۔ اللہ نے سونے آئے تے آندے نے تسی رسول نہیں جے، میں رب قسماں اٹھا کے آنا انکا لمن المرسلین۔ ایک اور ویلا آیا آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم اسی توانوں دیوانہ کہنے آ، مجنوں کہنے آ، تے میرے پیغمبر علیہ السلام بڑے پریشان۔ اللہ قوم دا انداز کیے، طریقہ کار کیے،
میرے اللہ فرماندے نے سونیا گھبرانا نہیں، پریشان نہیں ہونا، اے تے آندے نے انک لمجنون، تے میں رحمان جواب دیاں گا ویکھ لے شان رحمت للعالمین بزبان رب العالمین، میرے رب نے شانہ اپنے نبی دیاں قرآن اندر بیان کر دتیاں، اس واسطے لوگوں میں دعوت اس بات دی دیاں گا، مسلک اہل حدیث اس بات دی دعوت دیندا ہے کہ میرے پیغمبر دی شان بیان کرنی جے، میرے پیغمبر دی عظمت بیان کرنی جے، پھر اخباراں پڑھ کے بیان نہ کریا کرو، اے کچیاں پچیاں روٹیاں سنا کے بیان نہ کریا کرو، اے دائیں بائیں دنیا والیاں دیاں لکھیاں کتاباں نہ پڑھیا کر، اور میرے پیغمبر دی شان بیان کرنے واسطے میرے رب نے اپنا کلام نازل کیتا جدے نالوں ود کے دنیا دی کوئی کتاب مقام بیان کر سکتی نہیں۔ آؤ ذرا غور کرنا، اینا کیا انک لمجنون، تے میرے اللہ فرماندے نے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون۔ اللہ نے سونیا اے تے تانوں دیوانہ دے نے، اے تے تانوں مجنوں آندے نے، تے میں رحمان آنا وا ما انت بنعمت ربک، سونیا تسی اپنے رب دی نعمت دے نال، اپنے رب دی رحمت تے برکت دے نال، ما انت بنعمت ربک بمجنون، سونیا تسی دیوانے نہیں، تسی مجنون نہیں، وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ، وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ ممنون، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ سونیا پاگلاں دے مجنواں دے تے عمل ہی کوئی نہیں ہوندے، تے میں ربانا وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ، سونیا تہاڈا اجر اینا وے، تہاڈے اجر اینے نے کہ کائنات والے لکھ ہی نہیں سکدے، دنیا دی کوئی قلم لکھ ہی نہیں سکدی، اینے مقام تے اینیاں عظمتاں میرے رب نے بیان کر دتیاں۔ ایک ہور ویلا آیا نا تے آندے نے سانوں پتہ لگدا ہے تسی نعوذ باللہ بیکیاں گلاں کر دے جے، تے میرے اللہ ویکھ لے آپ جواب دے رہے نے قدم قدم تے، نالے دل جوئیاں اپنے سونے دیا کر رہے نے، تے نالے میرے رب تعریفاں آپ کر رہے نے، میرے اللہ کسے کولوں تعریفاں نہیں کروائیاں، تے میرے اللہ آپ تعریفاں پہ کر دینے، اے آندے نے بیکیاں گلاں کر دینے، تے اللہ ذوالجلال نے قرآن نازل فرمایا، اللہ فرما دینے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ، اللہ نے ما ضل صاحبکم وما غوا، او لوگو میرا نبی بیکیاں گلاں نہیں کردا، انہاں دیاں زبان درازیاں دا جواب میرے اللہ دے رہے نے۔ آؤ ذرا غور کرنا، دیکھ لو میرے اللہ کیسے پیارے انداز نال اپنے پیغمبر دیاں شاناں بیان کر رہے نے، عظمتاں بیان کر رہے نے، میرے پیغمبر نال پیار ویکھ لے، اللہ ذوالجلال دیاں محبتاں ویکھ لے، کتے میرے اللہ اس انداز نال بلا رہے نے۔ اللہ فرماندے نے طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقیٰ الا تذکرۃ لمن یخشیٰ، میرے اللہ انداز ویکھ لے کیسا ہے، کتے اللہ یا ایھا المزمل کہہ کے بلا رہے نے، کتے میرے اللہ ایھا المدثر کہہ کے بلا رہے نے، کتے میرے رب یاسین کہہ کے بلا رہے نے، دیکھ لے نام تے میرے مصطفیٰ دا محمد صلی اللہ علیہ وسلم، نام تے میرے پیغمبر دا احمد صلی اللہ علیہ وسلم، پر میرے اللہ جدو پیار وچ آندے نے، میرے اللہ جدو لاڈ وچ آندے نے، آویندا نہیں او دنیا دا مشاہدہ کر لے، بیٹے دا نام عبد الرحمان ہوندا ہے، بیٹے دا نام عبد الوہاب ہوندا ہے،
تے ماں جدو پیار نال ویندی ہے تے انج کر کے منہ تے ہاتھ پھیر دیے، انج کر کے سر تے ہاتھ پھیر دیے، انج کر کے اپنے سینے نال لگا لیندی ہے تے کدی آندی ہے میرا مکھن ہے، کدی آندی ہے میرا پیڑا ہے، کدی آندی ہے میرا چن ہے، کدی آندی ہے میرا سورج ہے، کدی آندی ہے میریاں اکھاں دا تارا ہے۔ اے سب کچھ ماں پیار نال نام دے رہی ہے، اے سارے نام جڑے ماں محبتاں نال دے رہی ہے، کدی چن نال تشبیہاں دے رہی ہے، کدی سورج نال تشبیہاں دے رہی ہے، کدی پھل گلاب دا کہہ رہی ہے، نام تے بیٹے دا عبد الرحمان، پر ماں دا پیار ویکھ لے۔ اسی طریقے میرے اللہ بھی جدو لاڈ وچ آندے نے، میرے اللہ بھی جدو پیار وچ آندے نے تے اپنے محبوب پیغمبر علیہ السلام نو اس انداز نال بلا رہے نے، کتے اللہ فرماندے نے شا ایھا النبی انا ارسلناک شاہدا شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ کتے میرے اللہ یا ایھا الرسول کہہ کے بلاندے نے، کتے یا ایھا النبی کہہ کے بلاندے نے۔ غور تے کردا جانا پھر کیوں نہ کہاں جدے حسن تے رب وی ناز کرے۔ غور کرنا ذرا غور کر، پیار ویکھ لے، محبتاں ویکھ لے، انداز ویکھ لے کیسا ہے۔ ویرا چنگا ہوئے تے ماں ناز کر دے، بہن ناز کر دیے، بیٹا چنگا ہوئے ماں ناز کر دیے، اے ویرے چنگے ہون تے بھرا ناز کر دے نے، یار چنگے ہون تے یار ناز کر دے نے، ہمسایا چنگا ہوئے تے ہمسایا ناز کردا اے، محلے دار چنگے ہون تے محلے دار ناز کر دے نے، اے بیٹا چنگا ہوئے اے عزیز و اقارب بھی ناز کر دے نے، جی فلاں دے بیٹے دیاں کیا ہی باتاں نے، جی فلاں دے لڑکے دیاں کیا ہی باتاں نے، او دی شرافت دی بے مثال ہے، او دی شرم و حیا دی مثال کوئی نہیں، طرح طرح دیاں اے جناب طرح طرح دے انداز نال اے فخر کردے نے تے کوئی جے اللہ ذوالجلال نے اویندے نہیں جے میرے شیر ربانی۔ کئی بہناں کہندیاں ہون گیاں اسی ربانی صاحب دیاں بہناں واں، پانچ چک کے آندیاں ہون گیاں تے کئی آندیاں ہون گیاں سی علامہ ظہیر دیاں بہناں واں، کئی آندیاں ہون گیاں سی حبیب الرحمان دیاں بہناں واں۔ غور تے کردا جا، کئی آندیاں ہون گیاں سی امام بخاری دیاں، کوئی آندی ہوئے گی اسی امام احمد بن حنبل دی بہناں، کوئی آندی ہوئے گی میں جناب امام ابو حنیفہ دی بیٹیاں، کوئی آندی ہوئے گی میں امام شافعی دی بیٹیاں تے کوئی آندی ہوئے گی میں صدیق دی بیٹیاں، کوئی کہندی ہوئے گی میں فاروق دی بہنا، کوئی کہندی ہوئے گی میں عثمان تے علی تے حیدر کرار حسنین دی بہنا۔ دیکھ لے ناز کر رہنے، فخر کر رہنے تے بیٹا ممبر رسول تے کھڑا ہو جائے تے باپ دے پیر ہی تھلے زمین تے نہیں لگ دے، بیٹے نو رب قرآن دیاں دولتاں عطا کر دے تے علم دے نال میرے اللہ عمل دی توفیق بھی عطا کر دے تے پھر باپ پھلیا ہی نہیں سماندا، ادھروں بیٹا فارغ ہویا تے لوگ مبارکاں پہ دے رہے، حاجی صاحب تانوں مبارکاں ہون، چودھری صاحب تانوں مبارکاں ہون، اے جٹ صاحب بٹ صاحب چیما صاحب تانوں مبارکاں ہون، اللہ نے تواڈے بیٹے نو قرآن دا قاری بنا دیتا ہے، تواڈے بیٹے نو دین دا عالم بنا دیتا ہے، اے پھلے ہی نہیں سماندے ناز پہ کر دینے۔ او ویکھ لے میرے پیغمبر علیہ السلام تے میرا رب آپ بھی ناز کردا ہے، اجی دے حسن تے رب وی ناز کرے، اجی دے حسن تے رب وی ناز کرے، او دے نال کیڑا پرواز کرے، او دے نال کیڑا پرواز کرے، تاہا یاسین مزمل دے، تاہا یاسین مزمل دے، پارب کولو لقب تشان آیا، پارب کولو لقب تشان آیا، کائنات تو سونا اور جنہ دا ہے وے بولو، کائنات تو سونا امام آیا، کائنات تو آلہ
امام آیا سونا لب اپنے جدوں کھولدا سی سونا لب اپنے جدوں کھولدا سی سونا رحمت موتی رولدا سی سونا لب اپنے جدوں کھولدا سی سونا رحمت موتی رولدا سی ساری دنیا دا ماہ تمام آیا کائنات آلہ امام آیا کائنات سونا امام آیا اج دی دنیا دے وچ تم پہ گئی اج دی شان دی جگ وچ تم پہ گئی اج دے نام دی جگ وچ تم پہ گئی سب نبیاں دا سلطان آیا سب نبیاں دا سلطان آیا کائنات آلہ امام آیا اور ذرا غور کرنا ذرا کس پیغمبر دی عظمت بیان کر رہا کس نبی دی شان بیان کر رہا اور دوست اپنے نصیبے تے مان کریا کر اپنی قسمتاں تے ناز کریا کر اللہ ذوالجلال نے تینوں در در دا پکاری نہیں بنایا اللہ ذوالجلال نے تینوں چھوٹیاں چھوٹیاں پیراں دے لڑ نہیں لایا بلکہ میرے رب نے کائنات دے سارے پیراں دے امام دا مرید بنا دیتا ہے آدھرا غور کر دے جانا تو میرے اللہ اعلان کر رہے ہیں یا ایوہ النبیو انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا اللہ فرماتے ہیں سونیا میں تانوں شاہد بنایا نذیر بنایا مبشر بنایا میں تانوں دائی اللہ بنایا تے اگے میرے اللہ دے نے میں سراج منیر بنایا ہے میں چمکدا سورج بنایا ہے طلباء بھی آئے نے علماء آئے نے منیرا اے لازم بھی ہے متعدی بھی ہے صرفی ناوی بات کرنا گرامر دے اصول دے مطابق اے منیرا لفظ لازم بھی ہے متعدی بھی ہے جدا مانا کہ سراج منیرا آپ بھی روشن ہے تے کائنات نو بھی روشن کر دیں آپ بھی روشن دوسرے نو بھی روشن کرنا اے لازم تے متعدی دو میں چیزاں موجود نے اے نبوت والا سورج اے دیاں شعاواں میرے ابو بکر تے پئیاں رب صدیق بنا دیتا اے نبوت والے سورج دیاں شعاواں میرے عمر تے پئیاں اللہ فاروق بنا دیتا نبوت والے سورج دیاں شعاواں میرے عثمان تے پئیاں رب ذوالنورین بنا دیتا نبوت والے سورج دیاں شعاواں جناب علی تے پئیاں حیدر کرار بنا دیتا نبوت والے سورج دیاں شعاواں ابو ہریرہ تے پئیاں رب محدث زمان بنا دیتا نبوت والے سورج دیاں شعاواں عبداللہ ابن عباس تے پئیاں رب مفسر قرآن بنا دیتا اے نبوت والے سورج دیاں شعاواں ابو عبیدہ تے پئیاں اللہ امین الامت بنا دیتا نبوت والے سورج دیاں شعاواں حبشے دے بلال تے پئیاں تے رب نے محسن مصطفیٰ بنا دیتا آؤ ذرا غور کرنا اور پھر ایہو جا پیر چھڈ کے تے غیراں پیچھے جان دا دل کردا جے بولو ایہو جا پیر چھڈ کے پھر غیراں پیچھے لامبے چامبے ویکھن نو دل کردا نہیں کردا آ لوگو ساڈی دعوت اے ساریاں دا لڑ چھڈ کے کائنات دے امام دا لڑ پکڑ لے پلہ گھٹ کے پھڑ لے دنیا دے اندر ایہو جا آیا کوئی نہیں کسے ماں نے جایا کوئی نہیں میرے رب نے بنایا کوئی نہیں پھر کیوں نہ کہاں میرا پیر محمد سونا ہے کہو یار پیار نال میرا پیر محمد سونا ہے سارے جگ نالوں من مونا ہے میرا پیر محمد سونا ہے سارے جگ نالوں من مونا ہے کوئی ایو جیا ہویا نہ ہونا ہے آئی عقیدہ میرا
آنا وڈے بھرا جی نہ ادب کرتے ہو, آنا احترام نہیں ہو کرتے نبی دا, گستاخ نے طرح طرح دیا زباناں بولنا ہے. نہ ویرا ساڈی تے دعوت ہی پیار والی, ساڈی تے دعوت ہی محبت والی. اور کائنات دے اندر اگر مسلک اہل حدیث نبی دی شان نہیں بیان کرنے والا تو پھر دنیا تے کوئی ہے ہی کوئی نہیں. اور ساڈے کول تے چیزاں ہی دو نے, ایک رب دا قرآن, دوجا محمد دا. ساڈیاں نظراں تے کدی گئیاں ہی نہیں ادھر ادھر. اینا سونا نبی مل جائے, اینا سونا مرشد مل جائے, پھر کسی اور پاسے جائیے. اور میرا پیر محمد سونا ہے, سارے جگ نالوں من, اونچی بولو یار, من مونا ہے, کوئی ایو جیا ہویا نہ ہونا ہے. میرا پیر محمد سونا ہے, اساں پلا کٹ کے نبی دا پڑے آئے, اسی کلمہ نبی دا پڑے آئے, پلا کٹ کے سونے دا پڑے آئے. سانو رنگ محمدی چڑھے آئے, ان ہور نہ رنگ چڑھانا ہے. میرا پیر محمد سونا ہے, اجنا چھڈیا دین محمد دا, اجنا چھڈیا دین محمد دا. اونا روز حشر دے رونا ہے, اجنا چھڈیا دین محمد دا. اونا روز حشر دے رونا ہے, تے جنہ منے دین محمد دا, اجنا منیا دین محمد دا. اونا نال سونے دے ہونا ہے, اونا نال سونے دے ہونا ہے. میرا پیر محمد سونا ہے. آؤ نا ذرا غور سے کرتے جانا. پہلے نبی آئے نے, ایک مثال عرض کر کے اپنی بات ختم کرا. اور رب دے ایک پیغمبر نے تے انج کر کے میرے اللہ اعلان کر رہے نے. اللہ فرماندے نے, یا موسیٰ, اے میرے موسیٰ انج کرنا, اذهب اذهب جانا دے ول جا, اے فرعون ول جا, بڑا لین نے, اے سرکش تے باغی ہو گیا ہے, جا کے میریاں دعوتاں دے ہو, جا کے میرا پیغام پہنچا دے ہو. تے میرے موسیٰ علیہ السلام رب دے سامنے نے تے آندے نے, اللہ میرے بھائی نو بھی اس دعوت وچ شامل کر دے ہو, اللہ میرا موحد معاون بنا دے ہو, اللہ میری زبان وچ لکنا تے اللہ میں صحیح طریقے نال گل نہیں کر سکدا. تے اے نال رب دے سامنے اے دعا کیتی, اللہ میرا بھائی بھی میرے نال معاون بنا دے ہو. تے نال کی آندے نے, رب شرح لی صدری, رب شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی. آندے نے, اللہ میرا سینہ کھول دے, اللہ میرا معاملہ آسان کر دے, اللہ اپنی رحمت دا نزول کر دے. اے دعاواں کر رہے نے تے ادھر میرے پیغمبر علیہ السلام چونکہ موازنہ کر رہا وا, دیگر نبیاں دیاں باتاں تیرے سامنے رکھ رہا وا. ہے تے او بھی بڑی عظمت والے, ہے تے او بھی بڑی شان والے, بلکہ جناب موسیٰ علیہ السلام نال تے میرے اللہ کلام کریا کردے سن, دنیا تے رہندیاں گلاں کریا کردے سن. کدی کدی موسیٰ علیہ السلام کھڑے بھی پہ جاندے سن. ایک دن اینج کر کے اللہ ذل جلال دے پیغمبر موسیٰ علیہ السلام کھڑے نے تے قوم آئی ہے تے آ کے آندی ہے, اے موسیٰ تہاڈا رب سوندا بھی ہے کہ نہیں سوندا. تے جناب موسیٰ علیہ السلام پریشان ہو جاندے نے. تکبیر, صداقت مسلک حق ہے حبیب, جوان مسلک ہے حبیب, حضرت مولانا علامہ محمد صادق صاحب وسیع, مجاہد ملت حضرت مولانا محمد مشتاق چیمہ صاحب, حاضر نوجوان حضرت مولانا عزیز الرحمان صاحب عزیز,
قوم آئیے تے آ کے آندی ہے اے موسیٰ سانو اے تے دسو حالیہ نام